سوال کرے نا شاہی کے کوا دین شاہی لکھنا نہیں شاہی اچھا میں تے کو ہن کرے نا چوتھا سوال اے دسا بھی لہم کے کوا دین لہم اے جڑی میم تو پہلے آندی او کوا دین اوئے لہم گوشت کوا دین اوئے اچھا تے دوستو ساری ویڈیو تو کو اگر مزیا لگی ہوے تو کو مزہ آیا ہوے تے سارے چینل کو سبسکرائب کروائے تے ساری ویڈیو ڈٹھا کرو انشاءاللہ ہن تو کو ہر بیچ مزیا ویڈیو ملدی رہسی تے کئی ویڈیو تے کریندے اینڈ اللہ حافظ